نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما صدق الله المولى العظيم وصدق رسوله النبي الكريم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عینی بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ لبیک یا رسول اللہ لبیک لبیک اللہم لبیک یا شیخ عبدالقادر جیلانی شیئن للہ مدد کن فی سبیل اللہ لبیک یا غوث اعظم لبیک۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلانہ اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں جو دعا ہے کہ اللہ سونے سچ کہن سچ سنن سچ تے عمل کرن اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے عاشقاں دے نال رہن دی توفیق عطا فرمائے۔ پیغام قرآن و سنت فقہ تصوف دنیا دے ہر انسان تک پہنچاؤن سچا حسینی بن کے انہاں دی روح دے مطابق قلباً عمل کرنے والا بندہ بنائے۔ ساڑیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرمائے، دنیا قبر اور آخر دی ذلت رسوائی تو بچائی۔ خطبہ ہندہ سے سب کچھ قربان کرنا اور عملہ نے دے شریک ہون دی توفیق عطا فرمائے۔ بلا امتیاز رنگ و نسل مذہب ملت دکھی انسانیت دا بے غرض پلا کرنے والے نہ واسطے آسانیاں پیدا کرنے والا بندہ بنائے۔ کشاری مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور حضوری خدا جل شانہ دی دائمی حاضری نصیب فرمائے۔ قابل صد احترام موضوع سامعین، آج دے درس صفحہ دا موضوع درود پاک ہے۔ قرآن کریم دی سورہ احزاب دی 56ویں آیت پاک جڑی مینوں تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہوئے، رب سونے فرمایا کہ کوئی شک نہیں اللہ جل شانہ اور دے فرشتے نبی صلی اللہ علیہ وسلم تے درود بھیجدے نے۔ اے ایمان والےو تسی بھی انہوں تے درود اور خوب سلام بھیج رہا کرو۔ اللہ سونے اس آیت پاک دے اندر یہ آیت پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت پاک ہے، صحیح کھلی نعت ہے۔ انہاں کہہ کے درود پاک دی شان و عظمت بیان کیتی ہے کہ دے کوئی شک نہیں، انہاں بے شک تحقیق بلا شبہ اللہ سونے آکھیا اس گل کو شک نہ کرو جڑی میں گل تمہیں دسن لگا، یعنی حق اور یقین حاصل کریو، یعنی غیر مرزلزل یقین حاصل کریو کہ جڑی میں گل کہن لگا۔ یصلون دا سیگا جڑا ہمیشگی تے دلالت کردا ہے۔ رب سونا فرماندا میں اور میرے فرشتے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود بھیجدے رہنے ہیں، ہمیشہ ہمیشہ بھیجدے رہنے ہیں، کوئی تعطل نہیں وچ کسی بھی طرح دا۔ اور پھر اللہ سونے نے ایمان والے نے بلایا۔ ایمان والے کیڑے نے؟ قرآن کریم نے دسیا ایمان والے۔ اللہ سونا قرآن پاک فرمانا والذین آمنوا اشد حبا للہ، مسلمان ہو رہے رب سونے جنون نہیں عشق کر دے ٹوٹ کے بڑی والہانگی و رفتگی نہ، یعنی ایمان والے جن کو ایمان حاصل ہے عشق مولا۔ کہ قرآن کریم کی رب نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اے حبیب صلی اللہ علیہ وسلم تسی اپنی سونی پیاری زبان چو انہاں لوگوں نے مسلمانوں دس دیو کہ اگر تسی اللہ نہ محبت کر رہے ہو کہ میری اتباع کرو
پھر یحببکم اللہ، اللہ سونا تواڈے نال محبت کرے گا. تسی اللہ کے عاشق سی، اللہ تواڈے تے عاشق ہو جائے گا. بقول شاعر عشق گر دونوں طرفوں تو مزہ دیتا ہے. یعنی اس ہے پاک اللہ سونے نے اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وسلم کے عاشقاں نو بلایا. تے ایمان والے وہ نے جڑے اللہ دے عاشق نے، اللہ دے حبیب دے عاشق ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مطابقت کرنے والے، پیروی کرنے والے، اتباع کرنے والے. قرآن کریم بھی رب نے دسیا تواڈے واسطے بہترین نمونہ عمل میرے حبیب دی پاک ذات ہے. اس واسطے اللہ سونے اپنے اپنے حبیب دے عاشقاں نو بلا کے گل کہی کہ تسی بھی میرے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم تے درود و سلام خوب بھیجتے رہا کرو. سبحان اللہ. صلو صلوات، صلوات دے معنی دعا دے ہے. جو صلوات کی نسبت اللہ سونے طرف ہوئے گی تو اس تو یہ معنی یہ ہوئے گا کہ اللہ سونا اپنی رحمتاں دا نزول اپنے حبیب تے فرماؤندا رہندا ہمیشہ. اور جدوں صلوات کی نسبت فرشتوں کی طرف ہوئے گی، مومنوں کی طرف ہوئے گی تو اس تو مراد ہے دعائے رحمت، کہ یعنی فرشتے اور مومن اللہ کو دعا کر دے اللہ سونے اپنے حبیب تے رحمت نازل فرماؤندا رہے. تے درود پاک اکثر اعظم ہے، اسم اعظم ہے، آب حیات ہے، اور یہ واحد وظیفہ ہے، دعا اور عبادت ہے جڑی قبول ہی قبول ہے اللہ رہا، جی قبولیت کوئی شک نہیں کسی طرح کا. باقی عبادات دے بارے شائبہ ہے لیکن درود پاک دے بارے کوئی شائبہ نہیں. جس سینے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم کی محبت اور بقول شاعر کہ الفت مصطفیٰ جس کے سینے میں ہے وہ کہیں بھی رہے وہ مدینے میں ہے. خوش قسمت ہے وہ انسان اور اسی کہ جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے امتی ہیں، کہ انبیاء علیہ السلام آپ دا امتی ہونے واسطے دعاواں کردے ہندے سکے. تے جینا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم عشق نال سرشار ہو کے، اللہ سونے دے عشق نال سرشار ہو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھیا. انہوں دا درود نبی پاک صلی اللہ علیہ وسلم خود سنتے ہیں. آمہ دا درود پاک فرشتے لے کے جاندے ہیں. تے سچے اللہ والے دا چونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نال سچا عشقی قلبی تعلق ہوندا ہے اور یہ نوری تعلق جڑیا ہوندا ہے، اس واسطے آپ صلی اللہ علیہ وسلم دنیا قبر اور آخرت جو نبی مدد فرماؤندے رہندے ہیں. حضور میاں محمد بخش کڑی شریف والے رحمت اللہ علیہ فرماؤندے نے کہ لوکاں مینوں آن ڈرایا رات قبر دی کالی، میں سنیا اتھے انہیں آنا جہدے موڈے کملی کالے. اگر انسان لکھاں کروڑاں واری بھی اپنی زبان نو دنیا دے ارکاں نال، ارک گلاباں نال، دنیا دے عطراں نال، مشکاں نال، امبراں نال بھی اپنی زبان نو پاک کرے تے یقین منو پھر بھی آپ صلی اللہ علیہ وسلم دا نام پاک لین واسطے منہ کما حقو اس قابل نہیں ہوندا. آپ دا نام پاک انی برکت والا، آپ انی شان و عظمت والے کہ کوئی بھی ولی نبی آپ دی شان و عظمت دی گردے راہ نو بھی نہیں پا سکتا. کیونکہ اللہ سونے استاد علیہ السلام نو صفی اللہ، ابراہیم علیہ السلام نو خلیل اللہ، موسیٰ علیہ السلام نو کلیم اللہ، عیسیٰ علیہ السلام نو روح اللہ، اور آپ صلی اللہ علیہ وسلم نو حبیب اللہ دا تاج عطا فرمایا، مقام عطا فرمایا، شان عطا فرمائی. درود پاک بہت بڑا خزانہ ہے، لیکن یہ خزانہ زندہ دلاں نو ملدا، سچے عاشقاں نو ملدا. اس واسطے اللہ سونے اس آیت پاک دے اندر اپنے اپنے حبیب دے عاشقاں نو بلایا، منافقاں نہیں بلایا، گمراہ 72 جہنمی فرقہ نہیں بنایا، 2 نمبر غیر شرع، نشے باز، ناچ گانے، ٹول ٹمکیاں چڑجے، یوگا، ریکی، ٹیلی پیتھی، ہپنوٹزم، مسمرزم،
سائیکیکزم، نجوم، رمل، جفر، پالمسٹری، علم الاداد، سمدہ ہیلنگ انرجی، مائنڈ سائنس، ہمزاد و جنات دیاں تذکیراں، کیمیا گری اور کالے پیڑے جادو ٹوڑیاں دے وچ الجھیاں لوکاں نوں گندیاں لوکاں نہیں بلایا، سب گندے لوگ ہیں، شیطان دے پجاری ہے سارے۔ سچی روحانیت جڑی اسلامی علم تصوف ہے، جڑی قرآن و سنت دی روح عطر اور خلاصہ، سچا نصاب زندگی صرف قرآن و سنت ہے۔ اس واسطے اللہ سونے اپنے عاشقاں نوں بلایا تاکہ تسی بھی میری دید دی نعمت حاصل کر سکو، اور وہ ذریعہ واحد ہے درود پاک، اتباع مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جیڑا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم کا نام پاک سنے یا بولے وہ ایک بار درود پاک پڑھنا واجب ہے۔ درود پاک پڑھنے واسطے کسی خاص حالت وقت کی قید نہیں۔ درود پاک اللہ دے ہاں وہی قبول ہے جہدے وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل دا ذکر ہوئے۔ اس واسطے اللہ والے درود و سلام جڑا پڑھتے رہتے ہیں اور سلام لکھتے رہتے، جی حضور امام احمد رضا خان صاحب بریلوی رحمۃ اللہ علیہ سلام لکھیا، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، امر ہو گیا۔ یا فرماندے خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی۔ جنہوں بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم کا عشق حاصل ہو جائے، عشق الہی حاصل ہو جائے تو انہوں حیات دوام مل جاندی ہے۔ تائیں حضور سلطان بہو فرماندے نام فقیر تینہ دا باہو قبر جنہ دی جیوے ہو۔ اس واسطے اللہ والے دے مزارات جڑے ہیں آباد رہندے نے، لوکی اخذ فیض کرتے رہندے نے، کیوں کہ سچے اللہ والے قبراں زندہ نے، ساڈے پیارے نبی بھی زندہ رہے، اور نور حقیقت محمدیہ کے ذریعے ہر لہر چ حاضر و ناظر نے۔ آپ مختار نے، آپ قاسم نے، اللہ پاک دے خزانے دے بیٹھے ہوئے ہیں، جنہوں جو چاہن عطا فرماؤ۔ تے درود پاک دی فضیلت واسطے بے شمار حدیثاں موجود ہیں، میں چند ایک دا ذکر کرنا ہے۔ دلائل الخرائط دے اندر حدیث پاک ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے تے درود پاک پڑھنے والے نوں پرسرات دے اتنے عظیم و شان نور عطا ہوئے گا، اور جنہوں پرسرات تے دور عطا ہو گیا وہ اہل دوزخ وچوں نہیں ہوئے گا۔ شفا شریف قول بدی کشف الغمہ دے اندر حدیث پاک ہے کہ قیامت دے دن میرے حوض کوثر دے اتے کچھ گروہ وارد ہون گے جنہوں نے میں انہوں نے درود پاک دی کثرت دی وجہ نہ پہچاننا ہواں گا۔ اللہ اکبر کبیرہ۔ کشف الغمہ دے اندر حدیث پاک ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ جنہیں میرے تو دن بھر چ 1000 باری درود پڑھیا وہ نہیں مرے گا جب تک کہ جنت وچ اپنی آرام گاہ یعنی جائے رہائش نہ دیکھ لوے، یعنی جنت وچ اپنا وہ محل نہ دیکھ لوے۔ تو درود پاک پڑھنے والے واسطے حدیثاں اندر موجود ہے کہ جو درود پاک پڑھدا ہے، اگر کوئی ایک باری درود پڑھدا ہے وہ نامہ مال 10 نیکیاں لکھیاں جاندیاں، 10 رحمتاں تے نازل کیتیاں جاندیاں، وہ 10 درجے بلند کیتے جاندے نے، وہ 10 گناہ مٹاتے جاندے نے، وہ ہر کام چ برکتاں ہوندیاں نے، دنیا جہان دیاں کامیابیاں انہوں نصیب ہوندیاں، شیطانی قوتاں تو محفوظ ہو جاتا، فرشتے ਉਹਦੀ حفاظت فرماؤندے نے شیطانی قوتاں تو، ہر میدان جو اللہ سونا فتح عطا فرماؤندے نے۔
ਉਹਦੇ ਮਾਲ ਔਲਾਦ ਦੇ ਵਿੱਚ ਨਸਲ ਦਰ ਨਸਲ ਇਹ ਬਰਕਤ ਜਾਰੀ ਰਹਿੰਦੀ ਹੈ। सैयदना इमाम ज़ैनुल आबिदीन रज़ी अल्लाह ताला अन्हो हज़रत इमाम हुसैन सैयद शुहदा रज़ी अल्लाह ताला साहबजादे आप फरमाते ने कि आले सुन्नत व जमात दी अलामत अल्लाह ताला दे प्यारे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम ते दुरूद पाक दी कसरत करना है। सैयदना इमाम जाफर सादिक रज़ी अल्लाह ताला फरमाते ने कि जो जुमेरात का दिन आता तो असर के वक्त अल्लाह सोहना आसमान तो फरिश्ते जमीन ते उतारदा और उन्होंने कोल चांदी के वर्क और सोने के कलम होंदे ने। जुमेरात की असर तो लैके जुमे के दिन गुरूब आफ्ताब तक जमीन ते रहिंदे ने और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के दुरूद पाक पढ़ने वाले का दुरूद पाक लिखते हैं। हज़रत इमाम शाफी रज़ी अल्लाह ताला अन्हु फरमाते ने कि मैं शायद महबूब रखना कि इंसान हर हाल में दुरूद पाक कसरत ना पढ़े। हज़रत इब्न उमान फरमाते ने कि अहले इल्म दा इस गल दे उत्ते इजमा होया कि हबीब खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम ते दुरूद पाक पढ़ना सब अमलों तो अफजल है और इहदे नाल इंसान दुनिया विच भी और आखिरत विच भी कामयाबियां हासिल कर लेंदा है। हज़रत अल्लामा हलीमी रहमतुल्लाह अलैह फरमाते ने कि हबीब खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम की ताज़ीम करना ये ईमान का रस्ता है और यह भी मुसल्लम है कि ताज़ीम का दर्जा मुहब्बत तो बालातर है। लिहाजा साढ़े तो लाजम है कि जिवें गुलाम अपने आका या बेटा अपने बाप की ताज़ीम और तौकीर करता है इस तो भी वध के सी हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम की ताज़ीम और तौकीर करिए। फिर इस तो बाद आपने आयात और हदीस मुबारक और सहाबा कराम दे तरीके जिक्र फरमाए कि सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम की कमाल ताज़ीम और तौकीर पे जिहड़े दलालत करते रहे और फरमाया कि इन्हां हजरात का हिस्सा सी जो सिर दी अखां नाल जिन्हां हजूर का मुशाहदा फरमाया और अज ताज़ीम और तौकीर के तरीके ये भी ने कि जब हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम का जिक्र पाक जारी होवे तो असी सलवातो सलाम पढ़िए। फिर फरमाया कि अल्लाह सोहना भी आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ते दरूद भेजदा, अल्लाह के फरिश्ते भी आप ते दरूद भेजदे। हालांकि फरिश्ते शरीयत मुहम्मदिया के पाबंद नहीं है तो दरूद पाक पढ़ के अल्लाह सोहना का कुर्ब हासिल करते रहे। लिहाजा असी इन्हां फरिश्तियां तो ज्यादा आला आहक आहरा खल्क के दरूद पाक पढ़िए और कुर्ब हासिल करिए। अज की सारी गुफ्तगू और तालीमात का मुख्तसर खुलासा यह है कि सानू चाहिए कि ज्यादा से ज्यादा दरूद पाक पढ़ के दुनिया जहान दियां कामयाबियां हासिल करिए। दुनिया कबर और आखिरत दियां कामयाबियां हासिल करिए। अल्लाह सुन दी अज़ीम शान बुलंद बारगाह दिल की गहराइयां च दुआ कि अल्लाह सुनिया अपने हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम और अपनी सोहनी पाक ज़ात जल्ला शान दा सदका सानू ज़्यादा तो ज़्यादा दरूद पाक पढ़ने वाला बंदा बना। अपनी दायमी तजल्ली हजूरी और दीदार अता फरमा। नफ्स शैतान दुनिया दजालियां इन्हां दे पुजारियां दे शर तो बचा, इन्हां दे गलीज़ मनसूबे नाकाम फरमा। वमा अलैना इल्लल बलाग।